વાળી મેં અપડી મળવા માંગી નો ક્યારી અને માંગો થી અલી ધીકી મંગણી એ ઉચ્ચરણ કર ક્યાંદી રે મંગદી ઓ બોચા ઓ છોક તક માના પુત્ર છોડી જો ના નીકળે જબ તક બંધ જલા ના હો જાય તો અધજે રેલી મે સને મો તો નહીં સ્વામી ની મોતરમ ગયે થે સૈયદ ફકીર અબ્બાસ નકવી शीलाते मदायल मोहम्मद गुलाम अब्बास मैसम और इनके बाद मदायल बाब जनाब सैयद इमरान हैदर काजमी आप भूरे वाला वो खिताब फरमाएंगे और उनके बाद कारी उनका साहिब जनाब काजी वसीम अब्बास मौलाना मकबूल हुसैन टप्पू बाबा सैयद राम अब्बास शाह साहब बुखारी जनाब सैयद आमिर अब्बास रबानी मुर्तजा कंबर शौकत रजा शौकत और दीगर साथी इंशाल्लाह खिताब फरमाएंगे तशरीफ लाते हैं जनाब गुलाम अब्बास मैसम और इनके बाद सैयद इमरान हैदर काजमी जी सलावत बावन خاطر بلند صلوات پڑھو اللہ اپنے اپنے ٹولے دی قبولیت دی خاطر بلند صلوات پڑھو اللہ اپنے اپنے جائز حاجات دی قبولیت واسطے تکلیف نہ سمجھو واجب سمجھ کے بلند صلوات ਕੋਈ ਲਮਹਾ ਲਾਇਆ ਨਹੀਂ ਕੀਤਾ ਤਬਲੀਗ
شریف بے جرم قیدی نہ ہوئے۔
کرم ماں حسین دی ہے قبول کریں. بس اتنا یاد رکھے ہر ممبر تے منت کر کے نہ بھائی جان ایک جملہ ضرور کرنا کوشش مگر کرے نہ جو ممبر دے حالات نہیں ہو گئے لوگ بڑا سخت پڑ دین جدے ہی کوشش کیتی کرنا تیرم پتھرم تے رومن نہ آوی وطن والے منت کر کے ہر جا بندہ دا جدے ہی رونا کر ہائے ہتے رونا کر کیوں محنت ودا کرنا جو غیرت تے رونا کر جملہ چاچا بھائی ہوں تے تبدیل کر کے آں جد اللہ نے غیرت نو خلق کیتا ہے نا اس وچ پوری کائنات نو حصے دے من تو بعد وطن والے جڑی باقی غیرت بچی ہے اونوں وجود دے کے او دے سینے تے او دا نام سجا لکھیا سا میں اس نوں لگا ہر کی جمن دا بے ہے کیتے ہے او دے سینے تے او دا نام سجا لکھیا آکھے کیوں کتاب دنا ہے اسلام چالی انگریز سائنسدان رل کے تیرے چھ امام تے کتاب لکھی ہے ایک انگریز لکھتا ہے ایک مومن چھ امام کو لکھیا مولا انسان وجود وچ زیادہ خون ہے مولا دل تے ٹھیس پہنچے تکلیف ہوئے بندے نو رونا کا خون چاہیے مولا پر بندہ پانی کیوں رون رہے اللہ کرے میں گل سمجھا دوا کلندر دی نگری ہے شاید ہی کوئی ادادار ہوئے جڑا ہے نہ کر سکے امام فرمائے بندہ خدا وجود وچ زیادہ خون ہے ابلتا خون ہے جدوں دل تے تکلیف پہنچدی ہے ٹھیس پہنچدی ہے ابلتا خون ہے اللہ اکھاں پیچھے پردے لا چھوڑے جدہ ایتھے ٹکران لے خون رک دے تے پانی جاری ہوں لے 1400 سال ہو گئے زمانہ اعتراض کرے لے شیعہ رو دے کیوں ہیں آدر بات دے میں دن دسنا اثر رو دے کیوں ہیں ارمان ہی کو پا کی ہے فکرت رواوے بندہ پانی رو دے جدہ برگا رواوے بندہ مدت بعد ایک لازا تیرا چوتھا امام سمجھے شاید میں سمجھا نہیں چکیا گھٹ بندیا بھائی جان کو ظاہر کی میں کہ چوتھا امام ایک لازا سمجھے پر ہے نہیں کیتی مسلمان صرف علی دی دھیاں نوں ماریا نہیں یہ سمجھ آ گئی کہ مسلے تے یاد آ گئی میرے ہر کی دعا کرے نا کر تو سڑے علی دی دھیاں نوں ماریا نے پتھر مارے نادا دے نہ مارو میرے چھوڑا مانا لا کوئی نہیں ممبر دی قسم اے نہ پتھر مارے نا نا آکھے نہ پتھر مارو باغی بہنا آ گئی ہیں جیڑی زخمی ہو گیا نا اے نہیں آدی پتھر نہ مارو رو گیا تے رو رو کے آدی راج راج مارو حسین نو باغی نا کو آدی آئیو بھیرا آدی بچے نہیں آدی بس ممبر صرف غلاف دی قسم ہے مسلمان صرف مارے نہیں جگہ جگہ کے مارے شاہ کرے تھکا تھکا کے مارے میرا بچ کوئی نہیں گیا ماں میرے بلا مارے گئے
छतरी हाथ आजाद हो गए, हाथ आजाद हो गए, कैद में छुट गई, छुट गई कैद, हाथ आजाद हो गए, आजाद हो के तुम बाहर के मिठा जिन्हें आलिय सैन मिठा इनके नहीं मिठा। بلکہ میں ان آنکھاں ادب دا جملہ ہے ذرا ہو سونا کر کے آنکھاں، قید چھٹ گئی سجا دا وزن ودھ گیا، جدا آزاد ہاتھ آلی سائن ٹھن تے رات ودھی ہوئی آئی، رو رو کہہ ہے سجا دستور زمانہ قیدیاں دی قید چھٹ منجے، او تو خوش ہوندے سجا تیری رات کیوں ودھ پئی ہے، اللہ کرے سارے اللہ دار ہوئے انتہائی کرے، رو ماں انصاف تک کرنا دعا مانگ شاہ سجاد نہ جاوی، میں بچڑا موت کیوں منگنا ہے، پھر میں نے کیویں نہ منگا جڑی روز پوچھ دی آئی او تو شاہ دے مر گئی، اما میں موت منگدا ہے بابا میں جین دا وتر دبی ورنا۔ مختصر دے قافلے قبلہ صاحب کو فرمایا قید چھٹ گئی سجاد پٹھیاں میں جنازے لائے کے ٹرے ہیں، میرا سلام ہوئی
Yeah.